پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیویو۔ اج کل پنجاب بھر وچ برسات دا موسم ہے تے اکثر ساڈے شہراں وچ وی تے پنڈاں تھاواں وچ وی تھاں تھاں پانی اس طرح کھلوتا ہے جس طرح تلاء بنے نیں۔ اس وچ اک کم کرنا، بلکہ ایہہ چیتے رکھنا، بہت سارے ساڈے مال ڈنگر اوہ ضائع وی ہو چکے نیں۔ بعض دفعہ بجلی ارتھ کر جاندی جے اس جگہ وچ، پانی والی جگہ وچ، تے ناسمجھی نال کوئی ڈنگر، کوئی چیز اس پاسے نہ جاوے۔ اس واسطے جیہڑی جگہ جتھے پانی اکٹھا ہوندا ہے، اوہ کھمبے جیہڑے نیں، اوہناں نال کوئی مٹی پا کے، کجھ کر کے اوہ جگہ ذرا اچی کر دتی جائے، بہتر ہے۔ اور دوسرا میں گل اک ہور کرنی سی کہ میں دیکھیا، اسی جس طرح کرنے آں کہ ساڈے علاقے وچ جیہڑیاں سڑکاں بنیاں نیں، چکاں چ بنائیاں نیں حکومت نے، اوہناں دے اگر اوہ جیہڑے ٹھیکیدار سن، اوہناں مٹی تھلے سٹ کے کوئی اتنی زیادہ کٹی نہیں اور اتنی مضبوط نہیں بنائیاں۔ ایہناں دا طریقہ کار ہے، اور کیونکہ ساڈے لوکاں چ قوم پرستی کوئی نہیں، کسے آکھیا وی نہیں جا کے۔ اج حالت ایہہ ہے کہ دو بارشاں ہو جان نا تے تھلوں مٹی جیہڑی ہے اوہ کھسکن لگ پیندی ہے اور اپر سڑک رہ جاندی، 2-4 مہینے بعد اوہ سڑک ہور وی پورے ہو جاندے۔ کدے تسی تھوڑی جیہی کرو، اس پاسے دھیان دیو تے صرف اتنا کر لو وی جتھوں مٹی کھسک رہی ہے، اوتھے مٹی اوہ چار بچیاں نوں ہی کوئی لالچ دے کے یا کوئی مزدور نہ وی لاؤ، خود ہی جیہڑا دو چار جیہڑا نا اوتھے کئی دے ٹپے مار کے اوہ جگہ پر کر دیو تے اوہ سڑک تہاڈی جیہڑی ہے اوہ محفوظ ہو جائے گی تقریباً 2-3 سال واسطے۔ اور اس طرح سانوں کرنا چاہیدا ہے، کیونکہ سڑک اس پر اساں ہی ٹرنا ہے، ساڈی ملکیت ہے۔ اجتماعی جیہڑی ہے نا سوچ اپنے آپ چ اوہ پیدا کرنی جیہڑی بہت ہی ضروری ہے، اور اوہ قوم پرستی نال ہی پیدا ہوئے گی۔ اک قوم پرست اپنی ذات توں اٹھ کے سوچدا ہے، پوری قوم لئی سوچدا ہے، اور سانوں اس طرح سوچنا پئے گا۔ جیوے پنجاب، سدا جیوے۔